پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 2 جون تے کہن کے 10 جون بھارت تے اندر اور باہر رہنے والے سکھاں دے واسطے دردناک یاداں دے طور دے اتے یاد کیتا جاندا ہے جد بھارتی فوج سن امرتسر وچ سکھاں دے سب دے مقدس عبادتگاہ گولڈن ٹیمپل دے اتے قاتلانہ حملہ کیتا جس دے اندر ہزاراں سکھاں دا قتل کیتا گیا۔ 2 جون نے کہن کے 10 جون 1984 کو یہ حملہ ہویا اور اس افسوسناک واقعے کو آپریشن بلو سٹار دا کوڈ نام دیتا گیا سا۔ یہ محض ایک فوجی کاروائی نہ سی بلکہ اس سکھاں دی ایک حسابی نسل کشی اور صفایا آسا۔ سکھ تاریخ آپریشن بلو سٹار کو گلو گرا دے نام دے اتے یاد کر دی ہے، ایک ہولوکاسٹ جس کو سکھ برادری کسی بھی صورت وچ بھلا نہیں سکتے کیونکہ گولڈن ٹیمپل دے اتے حملہ بھارت وچ سکھاں دی نسل کشی دے واسطے کیتا گیا سا۔ سکھاں دی مقدس ترین عبادتگاہ کو ملبے دے ڈھیر دے اندر پٹا کے دا سا اور بھارتی سامراج دے خلاف کھڑے رہنے والے سکھ رہنما جنرل سنگھ بھندرنوالا اسی حملے دے دوران ماریا گیا سا۔ بھارتی حکام سن آپریشن بلو سٹار دے دوران سکھاں دے خلاف کیتے گئے بے ایمانہ جرائم کو چھپانے دے واسطے میڈیا دے اتے بھی سخت پابندی لا دیتی سی۔